ہک واری وت نویں ویڈیو تہاڈے سامنے منہ چا کے آ گئے آں۔ میں ہک گل دی نہیں سمجھ آندی بھئی گل کوڑی آلی کیہڑی، منہ تے چا کے نہ ٹردے۔ خیر، سولر نوں کڈھیا، لے کے پئے ویندے آں سنگویں پنگویں جائی تے، جتھے جا کے سولر نوں کھلارنا ہے تے اس نوں فٹ کرنا ہے۔ سولر دی تار دا جوڑ جنج ای موٹر نال لاندے گئے، اللہ دے حکم نال موٹر پٹھے پاسے چل پئی۔ وت سولر نوں کھلاریا، نویں سرے جوڑ لایا تے وت موٹر نوں چلایا، اللہ دے حکمے نال سدھے پاسے چل پئی۔ جنج میں تہانوں پچھلی ویڈیو وچ دسیا ہی، بس سولر دے فائدے اپنی جائی تے ایہدے تماشے اپنی جائی۔ جے تہاڈا کلے چ کوئی کیارا رہ گیا تے سولر the time ختم ہو گیا، جیویں 4 وجے یا 5 وجے تائیں چلدا ہے، تے مڑ تسی نویں سروں پچھوں سارا کیارا پیوا کے لیاونا ہے تے تاں پانی اگاں ٹرنا ہے۔ جنج کہ میں ہن ایہہ بانساں دا پورا کلا پچھوں پیوا کے لیاونا ہے تے مڑ اس توں بعد میں پانی کنک ال لے کے وینا ہے۔ خیر، مڑ وی سولر ماہ دے مہینے چ وی 2.5 کلے ایوریج دیندا پیا، ہجے تائیں 2.5 کلے روزانہ ایہہ پیا کڈھدا ہے۔ انہاں تماشیاں دے وچ وچ وڈکے ہوری پچھوں چاہ وی لے کے آ گئے تے نال میرے واسطے ساگے آلا بولا۔ تے اللہ دے حکمے نال ایہہ کلا وی پیچن تے اپڑ آیا ہے۔ او کلا پیوا کے ہن پانی کنکے لے آندا۔ ہن میں تہانوں سویرے دساں بھئی ایہہ وگھے وگھے دے چار ٹوٹے نیں۔ ایہہ پورے 2 کلے پیواندا ہے کہ نہیں، کیونکہ پچھے وی 1 کلا بانس آلا پیوا کے لے کے آیا۔ اپنا ڈھیر ڈھیر خیال رکھے، ملدے آں نویں ویڈیو نال۔ رب راکھا۔